قبول فرما جتنے احباب قرون نزدیک کی تشریف لے کے آئے ہیں مولا کریم سب سے اپنا کرم فرما، سب کی حاجات پوریاں فرما، مولا سب سے نیک تمناواں پورا فرما، مولا سارے بیماراں نو شفا دے، جنہاں کو اولاد انہاں نیک صالح تجربار بیٹے دے، مولا جڑے معاش کو روزگار کو پریشان نے اپنے غائبی خزانہ تو مولا رزق حلال وسیع عطا فرما، جو پریشان حال نے مولا انہوں نے خوشیاں دے دے، مولا ساڑے سارے دے گھراں دی چار دیواریاں نو ساڑے واسطے پر سکون فرما دے، مولا ساڑے بچیاں تے مہربانی فرما، نوجوان نسل تے مہربانی فرما، مولا ساڑے عمر رسیدہ بزرگاں تے مولا مہربانی فرما، اتنے عمر پیری نو پہنچ گئے نے مولا مہربانی فرما، اور مولا ساڑے متوفیین ساڑے مرحومین والدین ابا اجداد بزرگ اور جتنے مومنین مومنات مسلمین مسلمات نے مولا سب سے رحم فرما، مولا زندگی بار بار حرمین شریفین طیبین دی مولا سن زیارتہ نصیب فرما، مکہ مکرمہ شریف مدینہ منورہ شریف دیاں زیارتہ نصیب فرما، ساڑے علم دین اور ساری زندگی وچ مولا بے پناہ برتا فرما، مولا زندہ رہیے تے اس پیغام تے اس اسلام تے اس تیرے دین تے موت آوے تے مولا سارا سارے دا خاتمہ بالخیر خاتمہ بالایمان فرما، اے رب الجلال جو جو ساڑیاں دعاواں نے آواں نے صداواں نے سب نے پورا فرما دے، فإنک خیر الراحمین وانت ارحم الراحمین، مولا اگر کوئی ایسی دعائیہ کلمہ جڑا اسی اپنی زبان تے نہیں الاپ سکے مولا یقیناً تو تا گونگیاں دی رمضان جاننا ہے، گونگیاں دی بولیاں جاننا ہے، یقیناً تو ہی علیم بذات الصدور ہے، سینے دے چھپے ہوئے رازاں جاننا ہے، مولا زمین دی ککھاں جاننا ہے،